کتے چپ رہنا بھی دنائی ہوندی ہے۔ مخاطب نو پہلے دیکھو کیسا ہے، ایتھے مسئلہ تسی نور بشر بیان کر دیو تے جڑے بھائیاں نو نہیں سمجھ آنی انہوں نے دیکھو جی نبی صلی اللہ علیہ وسلم تے گستاخی کر فتنہ کھڑا کر دیں گے، پرچے تک گل پہنچ جائے گی۔ کیوں جی کئی بندیاں دی عادت ہوندی ہے سننا سمجھنا نہیں، کیڑے کڈنے نے تے فتنہ پھیلانا ہے، تے انہوں پھر نصیحت نہ ہی کرو، نہ ہی ایسی بات بیان کرو تاکہ فتنہ کھڑا نہ کر۔ بہت سارے مقدمے ایسے ہوندے نے، او کوئی اخبار جلا رہا سی تے دشمنی کوئی اور سی، انہاں جا کے پرچہ کٹا دیتا، نعوذ باللہ قرآن دے ورکے چلا رہے ہوندا نا اس طرح۔ تو حکمت نال بیان کرنا ہے۔ مصنف قطب کثیرہ خطیب اسلام خطیب پاکستان حضرت مولانا یوسف ربانی صاحب، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، شان رب العالمین، شان اہل بیت، عقیدہ ختم نبوت حضرت مولانا یوسف ربانی صاحب۔ لائٹ بند کر دو، آپ بکڑ جے آ رہے۔ ان الحمدللہ والصلاة والسلام علی من لا نبی بعدا، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی وسلم علی نبینا محمد صلی اللہ علیہ وسلم۔ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، کنت ردیف النبی صلی اللہ علیہ وسلم علی حمار، میں نبی صلی اللہ علیہ وسلم دے پیچھے ایک خچر دے اتے سوار سی، تو نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے معاذ اتدرون ما حق اللہ علی العباد، کیا تینوں علم ہے کہ اللہ تعالیٰ دا بندیاں تے کی حق ہے؟ وحق العباد علی اللہ، اور بندیاں دا اللہ تعالیٰ تے کی حق ہے؟ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرماندے نے، اللہ و رسولہ عالم، اللہ اور اس دے رسول میرے نالوں زیادہ جان دے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حق اللہ علی العباد، اللہ دا حق بندیاں تے ہے، ان یعبدوہ، کہ بندے اس دی عبادت کرن، ولا یشرکو بہ شیئا، اور کسے نو بھی اللہ دا شریک نہ بنا۔ وحق العباد علی اللہ، اور بندیاں دا حق اللہ تے اے ہے کہ اللہ یعذب، اللہ انہوں عذاب نہ دے، من لا یشرک، جو اللہ دے نال شرک نہیں کر رہا۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم، افلا ابشر الناس، کیا میں لوگاں نو ایک خوشخبری نہ سنا دیا کہ جڑا شرک نہ کرے اللہ انہوں عذاب نہیں دے گا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، فلا تبشرہم فیتکلوا، اے لوگاں نو خوشخبری نہ دینا، وہ اسے بات تے
तवक्कल और भरोसा करके बैठ जाएंगे। मतलब सी कि अमल के अंदर सुस्ती पैदा हो जाएगी। ये हदीस पाक इमाम बुखारी ने किताबुल लिबास अंदर और इमाम मुस्लिम ने किताबुल ईमान अंदर जिक्र फरमाई। मेरी तबीयत ज़्यादा तकरीर करने वाली नहीं, मैं इसे तरह ही तुहानू इस हदीस पाक का ही मुख्तसर जिहा कुछ मसाइल इहदे चों जो समझ आते हैं बयान करके दुआ की दरखास्त करांगा कि दुआ करो अल्लाह में शफाए कामला अजला नसीब फरमाए। इस हदीस पाक तो पहला मसला साबित होया कि एक सवारी ते दो अफराद सवार हो सकते हैं। शर्त है कि सवारी इस इस्तिताअत नाल इस्तिताअत रखदी हो। अगर सवारी के अंदर इस्तिताअत ना होवे फिर दो आदमियों का सवार होना ज्यादती होगी और क़यामत में इहदा सवाल होना। बैतुल मक़दस का सफर सी, सवारी कमजोर सी, पैदल चलते सी अमीर अल मोमिनीन उमर इब्न खत्ताब और सवार हुंदा सी गुलाम। फिर गुलाम पैदल चलता सी ते सवार हुंदे सी उमर इब्न खत्ताब। जेड़ा जानवर सवारी वास्ते नहीं बनाया गया, तखलीक नहीं हुई ओदे ते सवारी करना भी जायज नहीं। मसलन कोई बंदा बकरी दे ते सवारी करे, भेड़ दे ते सवार हो जाए, गुनाह है। फिर जो सवारी जिन्नियां सवारियां वास्ते है ओदे ते ओवरलोडिंग करना, मुल्क के कानून की खिलाफ वर्जी करना भी गुनाह है। एक मोटरसाइकिल दो नहीं तो ज्यादा 3 अफराद, असी तो पूरे का पूरा टब्बर लद के लैके जाने होने। क्यों भाई? जे क़यामत नूं जर्रे जर्रे दा राई दे दाने जिन्ना भी हिसाब होना है तो फिर इन्हां चीज़ों का भी हिसाब होना है। तो एक सवारी अगर ताकत रखती है तो दो अफराद उहदे ते सवार हो। दूसरा मसला इहदे तो साबित होया कि किसी नूं तालीम देण वास्ते सवाल और जवाब का तरीका इख्तियार करना भी बड़ा मुअस्सर है। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सवाल किया, हजरत मुआद ने अगे फरमाया अल्लाह व रसूल आलम। सवाल दे नाल दिलचस्पी पैदा हो जाती है और जिस को सवाल किया जाए ओदी मुकम्मल ज़हनी तवज्जो इन्हिमाक उस साइल की तरफ हो जाता है। गल समझन समझाने वास्ते सवालों जवाब के जरिए तालीम देना बड़ा ही अच्छा तरीका है। तीसरा मसला साबित होया कि अगर सवाल का जवाब नहीं आ रहा तो फिर कह देना अल्लाह हो आलम। राय देना, तखमीना, अटकल पच्चू यानी कि जवाब के अंदर टोलबाजी करना ये भी गुनाह है। जिस गल का नहीं पता उसे की कहना अल्लाह हो आलम। सहाबी ने आख्या सी अल्लाह व रसूलुहु आलम, अल्लाह और उसका रसूल ज्यादा जानता है। मिन्नी मुकद्दर मेरे नालों। सहाबी ने अल्लाह व रसूलुहु आलम आख्या
ਇਹਦਾ ਇਹ ਮਤਲਬ ਨਹੀਂ ਕਿ ਅੱਲਾਹ ਤੇ ਰਸੂਲ ਦਾ ਇਲਮ ਇੱਕੋ ਜੈਸਾ ਹੈ। پہلی گزارش یہ ہے کہ رسول مخاطب سی، آپ نبی سن، آپ تے وحی آندی سی اور مسئلہ شرعی مسئلہ سی، اتھے اللہ و رسولہ عالم، جتھے شرعی مسئلہ نہ ہوئے، امور تکوینی ایسا مسئلہ جڑا صرف اللہ تعالیٰ دا ہی تکوینی حکم ہوئے، مسئلہ ہوئے، اتھے کہنا ہے اللہ عالم۔ مثلا تسی میرے کو سوال پوچھو کہ مولوی صاحب میں تو آٹے کو سوال پوچھاں کہ دسو بھی سوموار دا روزہ رکھنا چاہیے کہ نہیں؟ تسی کہو مولوی صاحب تو آٹے کو شریعت دا زیادہ علم ہے، اللہ جان دیتے تسی جان، لیکن تسی میں تو آٹے کو سوال کرا کہ کیا کل بارش ہوئے گی؟ تو تسی کی کہنا ہے اللہ عالم۔ وہ مسئلہ امور تشریعی سی، شریعت دا علم سی، اے مسئلہ امور تکوینی نال تعلق رکھتا ہے جیدہ سوائے اللہ دے کسی نو علم نہیں ہوندا۔ اس واسطے انہیں کیا مسئلہ چونکہ دین اور شریعت دا سی، فرمایا اللہ و رسولہ عالم۔ اگلا مسئلہ ثابت ہویا کہ حق اللہ علی العباد، اللہ دا بندیاں تے حق کیے۔ سب نالوں بڑا سوال، سب نالوں بڑا علم، سب نالوں بڑی معرفت تے سب نالوں بڑا فریضہ تے واجب اس چیز نو جاننا ہے کہ اللہ دا ساڈے تے کی حق۔ اگر تو انہوں اپنے خالق و مالک و رازق دے حق دا نہیں پتا، اس تو بڑی جہالت کوئی نہیں۔ ہر انسان نو پتا ہونا چاہیے کہ اللہ دا میرے تے کی حق ہے، اور اللہ دا کی حق ہے ان یعبدوہ، اللہ دی کی کرنی ہے عبادت، یعنی اطاعت دے نال تذلل، اللہ دے سامنے اطاعت دے نال انتہا درجے دی عاجزی، خشوع، تذلل، تضرع، اے عبادت ہے۔ زبان نال بھی ہوندی ہے ذکر اذکار، ورد وظیفہ، سور پکار، دعا مناجات، دل نال بھی ہوندی ہے خوف، امید، توکل، تقوی۔ اے عبادت عمل نال بھی ہوندی ہے، نماز، روزہ، حج، زکات۔ اے عبادت مال نال بھی ہوندی ہے، زکات دینا، صدقہ خیرات کرنا، اللہ دے نام تے نظر نیاز دینا۔ اے اللہ نال خاص ہے عبادت، اے دے اندر اللہ دا حق ہے کہ کسی نو شریک نہ کیتا جائے، نہ کسی دا وظیفہ سور پکار غیر اللہ دی، نہ مالی عبادت کی کسی دی غیر اللہ دی نظر و نیاز، نہ فعلی عبادت کے کسی اگے رکوع سجدہ، نہ قلبی عبادت کی کسی کو ما فوق الاسباب بندہ خوف کھائے، یہ 11ویں نہ دیتی تے ڈنگر نہیں بچڑا۔ تو اللہ دا حق کی ہے کہ خاص خالص اللہ دی عبادت کیتی جائے، او دے نال شرک نہ کیتا جائے۔ اور پھر بندیاں دا اللہ تے کی حق ہے؟ اے اللہ دا فضل ہے، دی رحمت ہے کہ او دے تے کسے دا کوئی حق نہیں،
ਉਹ ਸਾਨੂੰ ਪੱਕੀ ਉਮੀਦ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੀ ਜਤਾਉਣ ਵਾਸਤੇ, ਦੱਸਣ ਵਾਸਤੇ ਕਹਿ ਰਿਹਾ ਕਿ ਮੇਰੇ ਤੇ ਤੁਹਾਡਾ ਹੱਕ ਹੈ, ਮੇਰੇ ਤੇ ਵਾਜਬ ਹੈ। ਹਾਲਾਂਕਿ ਅੱਲਾਹ ਤੇ ਕਿਸੇ ਦਾ ਕੋਈ ਹੱਕ ਨਹੀਂ। اللہ فرماتے ہیں کاتب ربکم علی نفسہ الرحمہ، اللہ نے اپنی ذات تے فرض کر لیا ہے بندیاں تے رحمت کرنی۔ اے اللہ دی رحمت تے دا فضل ہے کہ وہ تہاڈا فعل جڑا تسی نیکی کرنی انہوں اپنے تے صلہ دینا، ثواب دینا، جنت داخل کرنا، عذاب نہ دینا، اپنے تے واجب تے فرض تے حق کہہ رہا ہے۔ اے اللہ دا ساڈے تے فضل ہے، ورنہ اللہ تے کسی دا کوئی حق نہیں۔ لوگاں نے اتنے بھی شرک کیتا ہے، الہی خیر گردانی بحق شاہ جیلانی، یا اللہ مینوں خیر پا دے، جیڑا تیرے تے عبدالقادر جیلانی دا حق ہے نا، اس حق دے وسیلے واسطے نال اللہ میرا معاف فرمائے۔ اللہ تے مخلوق تو کسی دا کوئی حق نہیں۔ اسی دعاواں دے اندر حق ثابت کرنے ہیں بحق بنی فاطمہ، اے دعا دے اندر شرک عبادت دعا، تو اللہ دا کسے تے حق نہیں۔ حق العباد اللہ، اللہ دا بندیاں دا اللہ دے کی حق ہے کہ او اللہ ایسے بندیاں نو عذاب نہ دوے جڑے شرک نہیں کردے۔ یہ مطلب ہے کہ جنت وچ جان واسطے توحید دا ثابت ہونا ضروری ہے، اور جہنم وچ جان واسطے سب نو بڑا جڑا جرم ہے نا وہ شرک ہے، سب نو بڑا ظلم شرک، سب نو بڑا جرم شرک، سب نو بڑا گناہ شرک، اکبر الکبائر شرک، سب نو بڑی نحوست وبال وہ شرک ہے۔ شرک نہیں ہونا چاہیے۔ ایتھے ایک سوال ہے، ایک بندہ عبادت نہیں کرتا اللہ دی تو شرک بھی نہیں کرتا، کیا انہوں عذاب ہوئے گا؟ جی ہوئے گا، اس واسطے کہ وہ لفظ العباد اندر شامل نہیں۔ عبادت وہ نہیں نا جڑا عبد ہوئے، عبد وہ ہوندا جڑا عبادت کرے، جڑا اللہ دی عبادت نہیں کرتا وہ اللہ دا حق نہیں دے رہا، شرک بھی نہیں کرتا، عبادت بھی نہیں کرتا، پھر بھی جنت میں جائے گا۔ تو حق العباد اللہ، بندیاں دا حق کیے کہ اللہ انہوں عذاب نہ دے، جنہوں اللہ نے عذاب نہیں دینا، او دے اندر عبد والی صفت ہونی چاہیے، او عباد اندر ہوئے۔ اللہ نے اپنے نبیوں نے فرمایا نعم العبد، ایوب میرا بڑا ہی اچھا بندہ سی، میں استغفار کے اندر کہنا انی انا عبدو کا، یا اللہ میں تیرا بندہ۔ اللہ دے بندے ہون دا صفت اور وصف ہونا چاہیے، اور ادا بندے نو احساس بھی ہونا چاہیے۔ جہنم سے کون جائے گا؟ جڑا مشرک ہوئے گا۔ اللہ نے فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ، فرمایا کہ میں شرک معاف نہیں کرنا، شرک تو علاوہ یا شرک کے چھوٹے جڑے بھی گناہ ہوں گے میں سارے معاف کروں۔ ان الشرک لظلم عظیم، شرک سب نو بڑا ظلم ہے۔ بندہ بندے دا حق مارے یہ بھی ظلم ہے، بندہ اپنے خالق دا حق مارے تے یہ سب نو بڑا ظلم۔ اچھا بھئی ساری ایک ڈرام دے اندر نا دودھ دے کوئی پیشاب پا دیو نا قطرہ تے اوتھے تے شاید تسی کوئی بحث کرو، لیکن ساری زندگی دیاں نیکیاں دے اندر ایک ذرہ قطرہ شرک دا ہوئے تے اللہ نے ساری زندگی دیاں نیکیاں برباد کر۔ ایک مسئلہ یہ بھی اگے ثابت ہویا اس حدیث پاک تو کہ جدوں کوئی خوشی دی خبر ملے، کوئی حدیث پاک ایسی ملے جدا ثواب، جدا بدلہ بڑا ہوئے، اجر بڑا ہوئے، جنت دا کوئی وعدہ ہوئے، تو وہ اگے بھی پہنچا دینی چاہیے۔ صحابی کی کہہ رہا سی کیا میں لوگوں کو خوشخبری دے دیا؟ مومن وہ یہ جنہوں حدیث پاک سن کے تے اگے سنا کے خوشی ہوتی ہے۔ بشارت کینوں کہندے نے اے بشر تو نکلیا، بشر کہندے نے چمڑے نوں، اے جلد نوں۔
تے جدوں بندہ کوئی خبر سن کے تے او دا چہرہ دے اکھاں منہ متھا تے جلد جڑی ایدے تے بشاشت آ جائے نا، اینوں بشارت کہندے نے۔ چہرہ دس دیندا نا بندہ خوش ہے کہ نہیں، کیوں بھائی؟ تو مسلمان نو خوشی کدوں ہوندی ہے جدوں حدیث پاک سندا ہے، پھر خوشی ہوندی ہے کہ میں اگے سنا دیاں۔ اگر کوئی اللہ نعمت دے تے لوگاں تک پہنچا دینا، یہ بھی اس حدیث تو ثابت ہے۔ البتہ دنیا دیا نعمتاں اگر کوئی بندہ پتا ہے کہ بندہ حسد کردا ہے یا میرا رقیب ہے، میرا مخالف ہے، او دے کول دنیا دی نعمت چھپائی جا سکتی تاکہ حسد نہ کرے، ورنہ اللہ نعمت کرے تو دا اظہار کرو۔ اما بنعمت ربک فحدث، اللہ کوئی نعمت دے تو بیان کرو، اللہ دا یہ بھی شکر دا ایک انداز ہے، اللہ دا بڑا کرم ہے، اس مہینے اللہ نے بڑا ہی منافع دیتا ہے، بڑا کاروبار چلیا، اللہ بڑا رازق ہے، اللہ بڑا مہربان ہے، یہ بھی ایک شکر دا انداز ہے، الحمدللہ۔ اس طرح کہہ کے اسی تے چھپانے ہیں نا، بخل ساڈے اندر آ گیا، حسد آ گیا، اسی چھپانے ہیں نعمتاں نو۔ اللہ اکبر، کوئی مشورہ بھی پوچھے نا تیرا کاروبار کیویں بہتر ہویا، انہوں پٹھا ہی مشورہ دینا بھی اینوں فائدہ ہوے ہی نہ، کتے میرے والے گاہ کے دل نہ ٹر جان، کیوں بھائی؟ تو بشارت دینا، خوشی سنا دینا لوگاں نو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا، انہوں نے بشارت نہیں دینی کہ وہ اسے گل تے بھروسہ ہی نہ کر لیں۔ ایک دائی، مبلغ، نصیحت کرنے والا، سنانے والا، انہوں دنا، حکیم بڑا ہونا چاہیے، انہوں بندے دی تشخیص کرنی چاہیے، ایدی عقل دا، ذہن دا لیول کتنا ہے، کیا ہے میری گل سمجھ سکے گا کہ نہیں، کیا ہے میری گل دا فتنہ تو نہیں بنا لے گا، کیا ہے ایدے نال کتے شر تے نہیں پھیلا دے گا۔ تو اس طرح اگر شر اور فتنے دا خطرہ ہوئے یا لوگاں دے اندر سستی اور غفلت دا کوئی اندیشہ ہوئے تے اتھے گل چھپانی بھی جائز ہے، ورنہ جان بوجھ کے علم چھپانا حرام ہے، علم دی گل چھپانا حرام ہے۔ اللہ اپنے نبی نے فرماندے نے تبلیغ کر جے نہ میرا پہنچایا نا پیغام تو میں سمجھے گا کہ تو چھپایا، تو میں سمجھے گا تو کچھ بھی نہیں پہنچایا۔ جڑا دین دا علم چھپائے گا انہوں اگ دیاں لگاماں پہنائیاں جان گیاں۔ تے جتنے پتہ اتنے ہے ہی فتنہ، حضرت ابو ہریرہ فرماندے سی میرے کو ایک ایسا علم ہے میں لوگوں نے دسا تے میری شار اگ کٹ دے، کتے چپ رہنا بھی دنائی ہوندی ہے۔ مخاطب نو پہلے دیکھو کیسا ہے، ایتھے مسئلہ تسی نور بشر بیان کر دیو تے جڑے بھائیاں نو نہیں سمجھ آنی انہوں نے دیکھو جی نبی صلی اللہ علیہ وسلم تے گستاخی کر فتنہ کھڑا کر دیں گے، پرچے تک گل پہنچ جائے گی۔ کیوں جی؟ کئی بندیاں دی عادت ہوندی ہے سننا سمجھنا نہیں، کیڑے کڈنے نے تے فتنہ پھیلانا ہے، تے انہوں پھر نصیحت نہ ہی کرو، نہ ہی ایسی بات بیان کرو تاکہ فتنہ کھڑا نہ کر۔ بہت سارے مقدمے ایسے ہوندے نے، او کوئی اخبار جلا رہا سی تے دشمنی کوئی اور سی، انہاں جا کے پرچہ کٹا دیتا، نعوذ باللہ قرآن دے ورقے چلا رہے ہوندا نا اس طرح۔ تو حکمت نال بیان کرنا ہے، فَيَتَّكِلُوا لوگ توکل کر لین تے بد عمل ہو جان، ایدے تو بچنا ہے۔ اسی ساڈی دعوت دے اندر نا افراط تفریط ہے، کئیاں نے تے اللہ دا ڈر تے فکر آخرت انہوں بیان ساری زندگی نہیں کرنا، تے کئیاں نے رحمت اتنی بیان کرنی ہے کہ لوکاں نے عمل بھی نہیں کرنا، کہنا اللہ غفور الرحیم، اللہ بخشن والا ہے۔ اللہ ایویں دا بخشن والا ہے کہ بے نماز تے نمازی دونوں نوں اکٹھا کر کے جنت بھیج دے گا۔
ਇਹ ਗਫੂਰ ਰਹੀਮ ਹੈ ਅੱਲਾ, ਉਹਦੇ ਗਫੂਰ ਰਹੀਮ ਦੇ ਜ਼ਾਬਤੇ ਨਹੀਂ। क्यों भाई फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम अल्लाह। तो सानू बंदे नूं खबर ओनू देनी चाहिए जिथे हिकमत दे तनाई नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बैतुल्लाह नूं गिरा के इब्राहीम अलैहिस्सलाम ने जिथे बुनियादां रखियां सी ना, उस बुनियादां ते दोबारा तामीर करना चाहते सी, लेकिन आपने नहीं किया कि लोग नवे नवे इस्लाम चाहे ने, किते ये कोई फितना ही खड़ा ना कर दे, इन्हां च कोई फितना ही ना आ जाए कि देखो जी चंगा अल्लाह दा नबी है जिन्हें किबला ढा दिता है। क्यों भाई अगर एक खदशा ना होवे तो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की हदीस मुबारका दा पता लग जाए, इनू अगे पहुंचाना, लोकां तक खुशखबरी देना, ये वाजिब है, जरूरी है। सही मुस्लिम दी हदीस है, अबू हुरैरा रावी ने, नबी करीम अलैहि सलाम ने हजरत अबू हुरैरा ने फरमाया बशरिन नासा अन्नहु मन काला ला इलाहा इल्लल्लाह खालिसन मिन कल्बिही दखलल जन्नह। लोगों ने खुशखबरी दे दियो कि जेड़ा सिदके दिल नाल ला इलाहा इल्लल्लाह कह लेगा अल्लाह उन्हें जन्नत विच दाखिल फरमा देगा। तो यह हदीस पाक सी जदी मैं चंद एक ओदे चो मसाइल तुहाडे सामने जिक्र फरमाए। मैं ऊंची बोलना मेरे वास्ते हजे ठीक नहीं, इस वास्ते मैं कोई तरन्नम या जज्बाती तकरीर नहीं कर रहा। मैं तुहानू सिर्फ एक गल समझाइए, एक हदीस सुना के ओदे जो मसाइल चंद अखद होए ने वो मैं तुहाडे सामने रखे ने। अल्लाह मैनू और तुहानू अमल दी तौफीक नसीब फरमाए। अल्लाह सानू अपना हक पहचान के अमल की तौफीक बख्शे। सुभानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता।